شان اولیاء الرحمن حضرت خواجہ پیر پٹھان رضی اللہ تعالی عنہ وعن خلفائہ الکرام. دی مبارک سرزمین دے اوتے توسا شریف مبارک شہر دے اندر محترم طالب دین حق عزیزم کوثر صاحب انہاں دے معاونین اہل حق دوست احباب دے تعاون اور مولانا محمد عرفان توسوی صاحب فاضل نوجوان دے ذوق شوق دی شرکت نال اس حج دے عظیم الشان مبارک جلسے دے اندر تمام مہمانان گرامی خصوصاً سادات کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستان گرامی مولانا عرفان توسوی صاحب خبر دیتی کہ عرس پیر پٹھان رضی اللہ تعالیٰ عنہ شروع کل اختتام ہو گیا. تو آپ دی بارگاہ دے اندر ناچیز بیان سمجھو عرس مبارک دے اندر شرکت اور نظرانہ عقیدت اس سے مناسبت نال کہ آپ دا عرس مبارک تو ناچیز نو مشورہ دیتا توسوی صاحب نے کہ جی پچھلے سال شان پیر پٹھان بیان کی تھی اور وعدہ کیتا سی کہ آئندہ ملفوظات پیر پٹھان پیش کراں گا تو وہی موضوع پیش کر دے. میں نے یاد کوئی نہیں سی. اللہ پاک دی بارگاہ دے اندر ہر کام اپنے وقت تے ہونا ہوندا. میرے خیال دے آپ دے ملفوظات طیبات دا بیان اس وقت واسطے منتظر سی. اللہ پاک نے موقع بھی بنا دیتا، توفیق بھی دے دیتی. اج حاضر خدمت بھی ہو گیا. گویا اج دا میرا موضوع آپ کے ملفوظات شریف ہیں. ملفوظات دا مطلب ہے آپ دا گل ہی جنہیں بہہ
کتھیں کہیں رنگ ٹر دیں پھر دیں آپ جو گل ہی فرمایا فرمیندے ہن تے آپ دے جڑے طلبگار سچے خلفاء مریدین آپ دے رفقاء ہن جمع فرمیندے ہن تو ایک کتاب ناچیز کل مدت دی قدیم پرانی فارسی دے اندر موجود سی جس دا نام ہے نافع السالکین. مدت دیو گدی ہم پئی ہے آج وقت دے کم آ گئی تو سوی صاحب اشارہ دیتے بسرے کیا. دوستو میں اپنے موضوع دے آغاز تو پہلا وہ بات پنجابی چھڑ گئی. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری زندہ باد، زندہ باد. دوستو کچھ شیطان یا کھریاں ناچیز دے خلاف یزیدی عمر دا شور پاتی رکھے نے. میرے کو دوست رسے دے بان بے اتھا بھی شیطان دے کھریاں ڈھیر سارے. اللہ سے شیطان دے کھریاں دا کھچائیں جہاں کٹیں کہ میں کو پتہ ہی کوئی نہ آئی. بصیر پور دے نال منڈی احمد آباد دے نال احمد نگر ایک گاؤں وسطی پنڈ اون دے اندر ضلع اکاڑے وچ دو بندے دی آپس وچ بحث تھی. یہی مسئلہ ہے. وہ مسئلہ کیا ہے جڑا میں اٹھائے دفاع سیدنا معاویہ کی دفاع صحابہ دے اندر 80 صحابہ کرام کئی اہل بیت کرام دی عزت دا دفاع تحفظ بچاؤ کریں گے. میں مسئلہ اٹھایا کہ ایک میاں یزید جس وقت حضرت امیر معاویہ سے ان دی بیعت گدھی ہے ان دے واسطے بیعت گدھی ہے اس وقت وہ برا نہ ہے کہ اپنے دور حکومت وچ برا بنے. ایک مسئلہ میں یہ بیان کیتا یزید جس وقت ابے سے ان دے واسطے بیعت گدھی اس وقت برا نہ ہی اپنے دور خلافت برا تھے. جس وقت ابے سے بیعت گدھی 80 صحابہ کرام نے بیعت کی ہے سب اہل بیعت نے بیعت کر گدھی ہے. سوائے چند صحابہ کرام اور امام علی مقام دے باقی سب بیعت کر گئی. جس وقت وہ برا تھے وہ اپنا دور حکومت تھی لہذا ان دی برائی دے نہ حضرت معاویہ ہیں نہ بے صحابہ ہیں نہ کوئی اہل بیت ہیں. ایک مسئلہ ہے کہ دوجھا میں کیتا کہ امام علی مقام نے کربلا دے اندر زبانی اقرار بیعت یزید دا فرمایا ہے. اتھوں اہل سنت و جماعت دا مذہب بنے اور بیعت دے بارے جڑا اور خروج دے مسئلے دے جڑا اہل سنت دا مذہب
وہ بالکل امام دا عمل شریف اون دے مطابق مخالف نہیں. تیجا میں آخیا کہ یزید رنے یزید یہ مسئلہ یزید دے امام حسین دی جنگ دا نہیں، ابن زیاد تے امام حسین دی جنگ دا. یزید نے جنگ نہیں کی تھی. یزید کو خبر جس لئے ہوئی اور انہیں وہ آکھے بھائی لعنت پوے ابن زیاد میں کو مراد کسنا مراد میں تے راضی کہنا ہم یہ کام دوتے میں تو بغیر راضی نہیں دیتے. یہ مسائل چاندہ سا کھولے لوگاں دے کے رکھے دلائل لکھتے کئی وچوں سینے جڑے رفض نال معمور ہن انہاں کو بھا لگی وہ مخالف تھی انہیں سارے یزیدی ہمن دا خوب پروپیگنڈا شروع کر دتا. فتنہ لوگوں دے وچ پاونا لیکن اساں تو پتہ ہے 30 سال تھی اس خدمت دین دے میدان وچ مصروف تھا. سبحان اللہ. اساں کہیں دی ڈر تو گھبرے دے او جیویں کو ڈر کرے اساں ہتھوں پیر ودھے دے آخر اللہ پاک ساری مدد کر دے. مخالف مر سمیں دن اللہ سا کو فتح دے. دوستا میں بعد دوستا میں کوئی علم کوئی نہ آئی وہ جڑا ساڑے وچوں ایک شتونگڑا شیطان دی کھری پاسے چھا میرے شاگرد ہون دا اظہار کرندا ہی کہیں مقصد واسطے کرندا ہی اللہ بہتر جانے. اسیوں دا بابا عزت وقار بنایا ہویا ہے جا جا دی تعریف کر چھڑن وہ نام مراد چیلنج کرن لگ پیا مباہلے دے بھاو ساڈے نال باتیں کر گئی. میں کوئی پتہ کو نہ آئی دو بندے دی بحث تھی رات 11:30 بجے احمد نگر منڈی احمد آباد ضلع اکاڑے دے اندر دو نوجوان تے ہنین دی بستی پنڈ دے بندے رات اکٹھے تھی بھالا جی کوہیں تیل وکھرا چھڈ دتے نے. سارے آلہ ساتھی آکھے وے سارے استاد یہ جڑا ہے نا مرتبان شاہ مراتب شاہ یہ اندرو شیعہ ہے تے دوجا آکھے بھئی اے ساڈا استاد جڑا موقف دسے ہوں دے وچ صحابہ تے اہل بیت دی عزت بچدی ہے ورنہ نہیں بچی. میرا اے موقف ہے تو دس کے آؤں کہ وہ سچائی ہے کہ میرے متعلق یہ سچ ہے. آؤ سے بھاج سارے دوست نے پیر تو جتی اتاری وانج دے بھاز وچ بیٹھ. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق. اللہ دے فضل و کرم لال پہلے کھڑوتا رہی ہے وقت بہ گئے 8 منٹ وچ بھاج بھائی جو باہر ہی نہ نکلدا ہے. برادری دے بندے کپڑا پچھوں قمیض چھک دے پاڑ دے تے ولا بھاد بار کڈے. سبحان اللہ. اور دوسرا جڑا ہے اوندا نام ہے حافظ شبیر
ایندا نام ہے محمد انصر وٹر وہ بھی وٹو ہے رشتہ دار بھی ہیں قریبی ایک دوستا وہ بڑے ایک تے بھا دا زور گھٹ گیا دوجا بلا بھی بڑے دے پیر رکھ دے کہ نہیں کرے کہ نہیں کرے کہ نہیں کرے اخیر بھا ان دے پیر چھالے کٹ ابال جڑا حسینی بندا اے تے تھا کو یزید یاد آئی اون دے بھا پیر ابال رکھن جڑا دائی و چشتی حق دی ایہو حسینی ہے اللہ دے فضل و کرم نال 8 منٹ بیٹھا رہیے نکلے تے جگ جٹھے او جڑے رشتے برادری جتنا لوگ ہن سارے انہیں ڈٹھے جو پیر اوے صاف جسم صاف او بندہ جڑا بھا دے وچ گئے او تواڈے سامنے یہ فقیر بیٹھے یہ دکاندار ان پڑھ اٹھی کھڑے فقیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ حق فکر چشت تسا سارے آخر اہل بہشت حق فکر چشت حق فکر چشت حق فکر چشت غازی محمد انصر چشتی صاحب غازی محمد انصر چشتی صاحب چشتی تیری عظمت کو سلام چشتی تیری عظمت کو سلام دوستو اپنے اپنی جہاں تشریف رکھو برائے کرم اپنی اپنی جہاں تشریف رکھ کے زیارت کرو اپنی جہاں تشریف رکھو خبر نہ پوے جنہ پیر دیکھ رہے ہوں انہوں دیکھ سکتے اگر ایک شالہ ہی دکھا دے وہ صلاح کروا گئے بھائی بنجو تشریف رکھو تشریف رکھ کے زیارت کرو حضرت تشریف رکھو مہربانی یار ٹائم مختصر سفر تسا زیادہ کر لیں لہذا مہربانی تشریف رکھو زیارت کرو بس بہت تشریف رکھو مہربانی ہوتا رہے گا خدا چشتی کو آباد رکھے یہودیت کا رگڑا نکلتا سبحان اللہ صدا حق کی آواز آتی رہے گی صدا حق کی آواز دوستوں بھائی بنو صدا حق کی آواز آتی رہے گی صدا حق کی آواز بھائی بنو او حافظ دکاندار او حافظ شبیر یہ دکاندار بھائی بنو پانی یار بھائی بنو او حافظ بےمان جو ہے بھا پچھان کیتے ہوا کہ حافظات قرآن کا دشمن ہے کتا تیرے آسد میں بلدی پئی تو حق دا دشمن ہے بغیرہ تھا اور عجیب گال سنو تریجھا نبھارے آج ہی واقع کو کتنا نبھارے کتنا تریجھا نبھارے مخالف ابلیس وہ کنجر انہوں نے بندہ بھیجے آج ہنا دے پنڈ ہوں جاتے یعقوب وٹو نام مرتبان نے بھیجا ہے
آکے وانجو کو آکھ تسا آکھو کوڑے کوڑے اگو آنکھ نال ڈٹھی گڑیا نے کھلا چاہ گیا نگڑا گڑا مراد پہ ولا او جڑا پوچھا ہے نا جڑا مقابلے وچ آیا ہے ولا ہیندی برادری نے ہونے ہوں دے پیر چاہ دکھائیں انہیں اگر دیکھا مر رہے ہوں دے پیر سڑے لاتے ہیں اجن ساکھوا دے کوڑے کوڑے وہ ڈھیل قہر خدا دا پوے صاحب سید دے ولانتیا سید تھی سکدے ہوے حق دا اللہ دے فیصلہ بھی ہو تھی گیا رسول دا فیصلہ بھی ہو تھی گیا مولا علی دا فیصلہ بھی ہو تھی گیا حسن حسین دا بھی ہو تھی گیا تے فیصلہ دے تھی گیا حسینی اساں ہیں یزیدی نہیں یہودی تو ہیں نعرہ تکبیر نعرہ قہر کو بھی فیصلہ ٹھیک ہے والا ہتھوں بہانے بدھا لفظی یہ مطلب ہے قہر خدا کو بدھا لفظی بھی آ گیا وہ سمجھ آئیے وہ ستی برادری یہ جڑی لعنت ہی جہان دے پئی کھئی ہے اللہ نے چٹے ننگے ہو جی میں محمد پناہ ٹوٹانی سہی آیا ہی وہابی نے مقابلے جو سن وہ قسم ذات دی کر کے ادا گناہگار اکھاں نال ڈٹھو سے فیصلہ آباد سید اسد نے سجا محمد پناہ ٹوٹانی صاحب کو سب تو پہلے میں شیر ربانی مسجد جودام سواروں میں خود دیکھن گیوں ہاں جی اگلے اعلان کرتا نال دی مسجد آکھے جی سادہ بھی آیا ہویا ہے یہ کوڑے سارا سادہ بچ دے آیا ہویا ہے میں گناہگار اکھاں نال دی مسجد ونج ڈٹھا نا مراد تالے لگے شے کوئی نہ اعلان کر دی تو نے کوڑا وہ نہ مرادو میں کہ ہکو رہا تے چل دو لانتیو شرم کرو قہر خدا دا پوئے ہے جتھا اللہ دس دے وے تے میں ہی پاسیاں بھلا مسلمان تھی دے کیویں روک سکدے بھا میرے واسطے کہیں نہیں نہ تیرے واسطے کہیں دے واسطے ہے بھلا بھا تے ہوں دے ہاتھ جڑے ہوں آنکھ دیتے یا نارو کونی بردوں و سلاما علی ابراہیم سبحان اللہ جڑے مالک فرما دیتے بھا ٹھڈی تھی ون ہن نہ منن والا نمرود تے جے اج نہ منے سی تے مردود بولے تے ہن جن دے پوتر ہوں مولی دا ککھ رہا جڑا توسے دے کا لاگ بیٹھا بھونکے وہ یزیدیے وہ یزیدیے وہ اوترا یزید اکسی اللہ میں کوئی مولوی نال قیامت اللہ جوہار نہ اٹھاویں اے یہودی جنس دا ہے میں مسلمان گناہگار ضرور میں مسلمان ہے یہودی جنس دا ہے جی بلا مولوی نال نہ اٹھاویں یہ جے مولیاں واسطے میں موضوع دا آغاز بھی کرن لگا تے پیر پٹھان توسوی دا فرمان بھی سناواں نعرہ تکبیر نعرہ رسالت میرے شفیع نے یارو ہے تجدید کا حق ادا کیا ان کی یہ ہے کرامت کہ چشتی ادا کیا ہارے ہوئے تھے جو دلائل کے میدان میں انصر نے آج ان کا انصر مٹا دیا سبحان اللہ سبحان اللہ شیر پھر ایک مرتبہ آپ کی نظر کر رہا ہوں میرے شفیع نے یارو ہے تجدید کا حق ادا کیا میرے شفیع نے یارو ہے تجدید کا حق ادا کیا ان کی یہ ہے کرامت
کہ چشتی عطا کیا. ہارے ہوئے تھے جو دلائل کے میدان میں، عنصر نے آج ان کا عنصر مٹا دیا. نعرہ تکبیر، حق فکر چشت، حق فکر چشت، حق فکر چشت. سبحان مسلمانوں، سارا پیر توسوی سونا اسا ہنین دے درد کتے ہیں، اسا چشتی ہیں ہی در توسوی دے نسبت رکھ دے ہیں. بحمد اللہ تعالی ہنین بزرگ دی تعلیمات دے پابند ہیں، ہدایت دے پابند. جی انشاءاللہ سبحان اللہ. زمانہ ایڈے دا اوڈے تھی کھڑتی، اساں انہیں فقیریں دے سبق نہ چھڑے. سبحان اللہ. لوگ ہنین دے نام گھن دے ٹکر کھان کھان، اساں ہنین دا نام گھن دے قربانیاں دین دے. بے شک اللہ دے فضل و کرم. سبحان میرے اللہ. دوستو سبحان اللہ. آپ دا ملفوظ شریف نافع السالکین فارسی دے صفحہ نمبر 18 دے انجھے مولانا نے لکھا ہے. مولانا بارے سبحان اللہ. آپ فرمیندے ہم فرمودند کے علم ظاہری شرط ہدایت نیس، لیکن یک سبب از اسباب و این مثل خوب شمشیر جواہر دارست کہ در دست کسے باشد، اگر دلش محکم باشد سر دشمن ببرد، و اگر بزدل باشد با ہما شمشیر سرش ببرند. پس اگر با تحصیل آن ہدایت الہی ہمراہ وے شد، پس اگر با تحصیل آن ہدایت الہی ہمراہ وے شد، در حرب نفس و شیطان غالب خواہد آمد، وَإِلَّا علم عام موجب ضلالت وے و دیگر خلق شوت زیرا کے فرق و طرق باطلہ کہ غیر اہل سنت و جماعت تمامی عالمان اختراع نمودان. ازین جہت فساد العالم فساد العالم کہ نہ در جنت تنہا میروند و نہ در دوزخ، بلکہ باہر دو طرف با جماعت کثیرہ روانہ میں شوان. اے آپ دا فرمان فارسی دے اندر جناب دا گوش گزار کیتے ہیں. آپ دا عقیدہ میرے موضوع دے ابتدا تھی من لگی ہے، کیونکہ آپ دا پہلے سب تو پہلے پیر پٹھان اپنے ملفوظات یعنی ہنین دے بیان شریف نال، ہنین دے گل ہی جو بیان کرنے تے والا ہنین دے بیان شریف نال ہنین دا عقیدہ دسے. آپ اپنی زبان شریف نال اپنا عقیدہ کیا بیان فرمیندے ہاں، کیا مذہب دا کیڑے مسئلہ صحیح خود دس دین ولا ای وچ جڑے شیطان دا کھریاں مولی ہے نا اننے دا بھی سونا شیشہ چنگا کرا گئے. جی آپ فرمیندن علم ظاہری ہدایت آستے شرط کہیں نہیں، سبب ضرور ہے، شرط نہیں سبب ہے. فرمایا جی میں تلوار ہوندی ہے، جے تلوار آمجے دلیر دے ہاتھ تے دشمن دا گاٹا کہیں نہیں، تے جے بزدل دے ہاتھ جا ونجے والا اپنا گاٹا کہیں نہیں. بے شک بے شک. فرمایا نفس شیطان دشمن
جے ہی نے دشمنے دے خلاف علم دی تلوار شریعت دے علم دی تلوار ہاتھ آ گئی ہے تے بندہ دلیر ہی نال جنگ کر گئی تے فتح پا گئے دشمن شیطان دے نفس دا سر کپ چھوڑے سمجھ تے جے بزدل انہیں دے نال نہیں لڑ سکیا تے والا ایہو علم دی تلوار نال نفس شیطان ہوندا گاٹا کپ چھوڑے اگو آپ لکھ دیں اتو مذہبی آپ کا سمجھنا ہے کیا ہے تنال مولیاں شیطان دا کھریاں جڑیاں لوگ بھی سمجھنا ہے توجہ ہے فرمیندے زیرا کے فرق و طرق باطلا کے غیر اہل سنت و جماعت تمامی عالمان اختراع نمودند فرمایا اہل سنت و جماعت مذہب تو علاوہ جتنے مذہب یہ شیطان کے کھرے عالم کٹھن جہل ان پڑھے نہیں کٹھے مذہبی سمجھ گھنو جو سونے دا مذہب کیا ہے اہل سنت و جماعت بولو بولو متا کوئی سجے کھپیو مہدے تے کو گمراہ کرن دی کوشش کر رہے یا دربار دے قبضہ کر دے کوشش کر رہے اہل سنت و جماعت دے مذہب تو ہٹاون دی کوشش کر رہے سمجھ گھنی ڈاکوئے میرے پیر دا مذہب پٹھان دا کیا ہے فرمایا اہل سنت و جماعت مزید وضاحت خود کرے اتفاق نال کڑی نال سونی کڑی رل گئی پتہ لگ گیا مذہب کیا ہے تے نال دسیندے پن زیراگ فرق طرق باطلا غیر اہل سنت و جماعت تمامی عالمان اختراع کردہ فرمایا اہل سنت و جماعت دے مذہب تو علاوہ جڑے جڑے رانو جے مذہب مسلک دے دا بیٹھی آپ فرمیندے نے سارے عالماں کھڑے ہوئے اے اوہے عالم جنہیں دے ہاتھ تلوار شریعت دے علم دی تے آئی ہے لیکن نفس شیطان نال لڑن جوگے پینا ہن بادی ہر بیٹھے والنفس شیطان دے بندے بن کے نویں نویں مذہب کٹ بیٹھے جڑے پیر پٹھان تے قبلہ عالم وانگو شیطان دے جڑے طاقتور ہوندے شیطان دے نفس دے گاٹے کپ بہندے اے ہمیشہ پاک محمد دے مذہب اہل سنت و جماعت تے قائم رہندے اللہ اکبر اللہ توجہ ہے روچی بولو وہ کہر پوری ملا تو ساکو یزیدی بنائی میں خدا ساکو حسینی بنائی سبحان اللہ کیا بات وینا مراد ٹکڑیل ڈھیلا ان ہی نئے مولی میں بارے میرا پیر پٹھان وات ایک بول بولے سناواں ذرا بولو تو صحیح اے دیکھ سنا توجہ ملفوظات پیر پٹھان ملفوظات پیر پٹھان زندہ باد اللہ اکبر پیسے دے تنخواہ واسطے قاضی بنن ملا بنن مسجد دا امام بنن دی مذمت پیر کرن دے ساڈا کیویں فرمیندے فرمیندن وہم فرمودن کہ عہدہ مسجد گرفتن و ملائیت مسجد برائے عہدہ بدس عزیز دور باید بود وارگر کسے برائے خدا خدمت مسجد کنت دردارین عزت یا
فرمیندے مسجد دا عہدہ گھننا مسجد دا ملا بننا ہی عہدے دی خاطر اے بہت برا کام ہے ای کنے دور ہونا چاہیے اگر کوئی مسجد دی اللہ واسطے خدمت کرے نو جہان دی عزت پاوے سی اللہ دیا بندیا او جڑا ٹھڈ واسطے مسجد لبھے دے او ترا لبھ لئی مر وے کدی در کدی ہوندا تے جے خدا واسطے مسجد ہوے جے مسجد دا طلبگار رب واسطے ہوے تے والا پیر پٹھان وانگو رب گوڈے وچ مسجد چ بنے دے ادل اے فقیرا تیرا دربار بھی تھئی میرا مسجد والا دربار بھی تھئی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق درویش ناچیز نے تنخواہ دی خاطر مسجد نہیں سی رکھی تے نہ اج رکھی ہمیشہ دین واسطے بیٹھے ہیں اللہ یہ جی کرم نوازی کیتی ہے لوگ کو مسیتیں جو بندے نہیں لبتے جڑے ساکوئی ہیں ٹردے پھردے لابے منتظر کھڑے ہوندے کہ تم گال دے سناوے بھائی میں ہے اچھا ہن یہ داسے ڈھڈل مولی جڑا ساکو یزیدی آ کے کنجرا یزید تو بد تر یہودی کتے دیاں تعریفاں کر حاکم دیاں تو کھندے یزیدی ساکو آ دے کدے اساں بھی تعریف کیتی ہے لانتی ڈھڈلا شرم کر بولو دے صحیح میرے دوستا اللہ اکبر و کبیرہ توجہ قربان بنیا آپ کا مذہب حق اہل سنت و جماعت میں چھوڑ دیتے پاسا دے والا آپ دے ملفوظات رکھون پر پہلی شے سمجھ کیتی آپ دا مذہب کیا ہے سنی بولوا مرے بول کیا سن مذہب بھائی اہل سنت و جماعت ہون والا مزید تفصیل متن سجے کھپیو اہل سنت آکھن والے توں سے دے اندر بھی کئی پائے ہیں بے شک او بھلا کھن جوڑ سائیں دے ٹر گئے آپ دے نشان لٹ گئے پچھوں ایڈی کوئی ہن نشانات دے تحفظ کرنے والے کہیں نہیں رہے چلو موقع پاتے تے دعویٰ چا کرو ساڈا بے شک ہن انہیں دا نک بھنن دی خاطر میں ولا سید دا فرمان سنے دا کیا عجیب فرمان ہے قربان جاواں ذرا بولو اونچی آواز نال سبحان اللہ اللہ اکبر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری خواجہ شاہ سلیمان توسوی بولو سبحان اللہ قربان بنیا صحیح عجیب مسئلہ عجیب گال سنو آپ فرمیندن اللہ اکبر کئی لوگ آتے ہیں جڑے ولی ہیں مرد ختم تھی گئی کیا گھنن ویندو اتھا میں پیر پٹھان دا فرمان سنائیں سبحان اللہ کیا گھنن ویندے ہیں یہ جڑے دیندے ونڈے دے بیٹھے ہنے دی گال سنائیں صفحہ نمبر 3 دے اوتے وہ ہم فرمودن کے پادشاہی ہر دو جہاں حق تعالی دوستان خود را نصیب گردانی داس ذرا اونچی بول سبحان اللہ میں نے پیر پٹھان فرمائے دے سبحان اللہ اللہ پاک نے اپنے دوستوں کو اپنے سجنے ولی کو
دو جہان دی بادشاہی عطا فرمائی. سبحان اللہ. لفظ صفحہ نمبر 3 دے اوتے نہ ہوئے میرا نقب نہیں. فرماندے نے بادشاہی ہر دو جہاں حق تعالی دوستان خدا نصیب گردانی داس پروردگار نے دو جہان دی بادشاہی اپنے سجنے کو عطا فرمائی ہے. کوئی بھوکے او مرد مٹی مل گئے انہیں کو کیا مقدو دے کیا دے. میرا اکھ والا پیر پٹھان فرمے دے اوترا مرے جی میں ہاتھ خالی ہوں مگر اتھائی بادشاہ بان دے بیٹھے ہوں ایمیں قبر جی گن تے ارساں کنے پوچھ اتھا بھی بادشاہ بان دے بیٹھے. دو جہانے دی بادشاہ شالا نے کو عطا فرمائیے. اگو آپ ایک قصہ بیان فرمیندن چنانچہ نادر شاہ بادشاہ خراسانی برائے جاسوسی شخص را بطرف ہندوستان فرستاد. چو آمرد در اجمیر شریف رسید از تصرف حضرت خواجہ معین الحق والدین رضی اللہ عنہ حیران شد کہ ایشان عجب حکم دارند کہ نرخ تمامی اشیاء ہر روز عرض بیدارند و دیگر امور ملکی وارائے لحاجات خود بالمواجہ دربار عرض میں نمائند. وقت نزد شاہ مذکور باد رفت از احوالیاں پرسید آج دیدہ بود باد گفت و گفت یکی از عجائبات ہندوستان است کہ گورے کہ پادشاہی میں کند و نید اگے اور کسا فرمیندن نادر بادشاہ افغانستان دا نادر بادشاہ آپ فرمیندن نادر بادشاہ نے ایک جاسوس بھیجا. توجہ ہے ایک جاسوس بھیجا ہندوستان دے اندر جاسوسی کرن دی خاطر. وان دے حالات رٹھے خواجہ اجمیری سید دربار نال خواجہ اجمیری غریب نواز دے دربار نال جاسوسی کریندا رہیا. ڈٹھو عجیب حال مسلمان جڑے ہندو ہن او بھی ونج دے کیا کریندے نے سید دے دربار دے اگے کھڑو دے سید دے دربار دے اگے کھڑو دے قیمتاں چیزاں دیاں نرخ چیزاں دے او بھی سارے پیش دیاں. ہر شہر جو ملک دی حکومت کرنی اتھائی ون دے پیش کرنی. او بادشاہ کیا او جاسوس کیا دے واپس ون دسیو سی آکھو عجیب تصرف. ایک قبر او قبر دے اوتے اتنا تصرف بادشاہی اودی قبر وچ پئی چلدی ہے بیٹھا آپ تلے دے اوتے بادشاہی بادشاہ دے بادشاہ لوگ آن کے ہوں کنے ہوں فقیر دے قبر دربار دے ہوتے پہلے آدھے اجازت ہندن والے کام کرویں دیں. ہاں جی اے حال لکھے آپ پیر پٹھان فرمیں دیں اے دو جہان دی بادشاہی جڑی خواجہ اجمیری دی ہوں جاسوس نے دکھی ہئی. اے بادشاہی ہندوہ دا عقیدہ نہ سمجھی اے اللہ دی دتی بادشاہی ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق عظمت و شان مصطفیٰ پیر مرشد حضور خواجہ معین الدین چشتی اجمیری اجمیر شریف. توجہ ہے بولو. معلوم ہویا میرے پیر پٹھان دا عقیدہ اللہ والے تصرف بھی رکھ دیں طاقتاں بھی رکھ دیں. رب ہی جہان دی بادشاہی تو جے ظاہری لکیں دے اگلے جہان دی بادشاہی عطا جا فرمائے دے. بولو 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 بولو. بولو توجہ ہے. لو میرے سجنوں ایک گال آپ نے مذہب دی ثابت تھی گئی نا. ان مطلب دربار کو سمجھنا بیکار
یہ صحیح دا عقیدہ نہیں. بولو بولو بولو. ہوں میں یہ دساواں جو دشمنان صحابہ دے خلاف آپ کتنا دساواں یہ اسا کو تھوں وراثت ہے. بے شک بے شک رب نے والا بھا علی مدد دیتا ہوں فرمائیے. آہا او جھلا او جی بولے ہن سن میرے پیر دے فرمان. اللہ اکبر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب، توجہ ہے. حضرت خواجہ شاہ سلیمان توسوی زندہ اللہ. تمہارے شہر سنگھڑی تھا روز شخص در حضور قبلہ من گزارش نمود کہ مولوی عثمان سکنا سنگھڑ در شہر جے پور تعلیم کسران مرد حکیم شیعہ مشتغل در جواب فرمودند عظیم امر خوف بسیار است کہ صحبت بد کیشاں و ہم صحبتیاں تاثیر میں کند. سبحان اللہ. وہ بھولا ذرا پڑھ چی سبحان اللہ. سبحان اللہ. قربان وجہ ایک توجہ ہے. ایک شخص سونا سنگھڑ شہر رہائشی ایک مولوی عثمان جے پور دائی شہر جے پور میں کھڑی انڈیا ہے جے پور کے اندر ایک حکیم صحابہ دا مخالف ہوں دے بالا کو پڑھیں دے. آپ نے فرمایا عظیم امر خوف بسیار است. فرمایا ہی گال کیوں دے ای عمل تو ڈاڈا ڈر پیا لگا لگا. مولوی پڑھیں دے بال دشمن صحابہ دے. فرمایا بہو ڈر پیا لگ دے کہ صحبت بد کیشاں بہم صحبتیاں تاثیر میں کند. بد مذہبیں دی صحبت رنگ لکھیں دیے اثر ضرور رکھ دیے لہذا ڈر پیا لگا دے. معلوم ہویا دشمن صحابہ دا شگرد بننا دے جتھریا انہیں دے بالاں دا استاد بننا بھی سارے پیر پٹھان کو گوارا کہیں نہیں. حق حق آستانہ علیہ توسا شریف، آستانہ علیہ توسا شریف، پیرو مرشد حضور خواجہ شفیع محمد لجپال زندہ باد زندہ باد زندہ باد. توجہ ہے. فرمایا سنگت بد بد میں دی باندے ہے بھاویں مولی کم خراب تھی ویسی سا کو ڈر بڑا پیالا اجان اجان حوصلہ کر اگو دے جو. جی ہاں اگو دے جو لگو دے لکیاں گال ہی سنا میں ایو دے سالا کم ہے جے کو کوئی ہاتھ نہیں لے گا آدھر نہ ہاتھ رو کاکا زمانہ کریں حالات کریں ہر پووی اگو تے میں سنے سان جو انگریزاں دا دور ہے سکھیں دا دور ہے دو دا دور ہے میرے پیر پٹھان دا
انگریزیں دا بھی سکھیں دا بھی تے صدقے ونجا قربان ونجا پیر تو دوہائیں دے خلاف بولن دے اندر اخیر کر چھوڑے حق نا مراد انگریزی چوہے متھے لگے نا مراد توجہ ہے اچھی بولنا ونید یک روز حضرت قبلہ من غلام سرور خان خاکوانی را گفت کہ شما چوبا برادران خود از سبب علاقہ نوکری در صحبت میران سندھ کشیاند میں باشید باید کے پر حضر بودا باشید و چوخان مذکور و دیگر افغانان از نوکری میران ترک کردہ از نوکری میران ترک کردہ بجہت زیارت بجہت زیارت باز در حضور پر نور شرف پائے بوز یافتند حضرت قبلہ اشارہ فرمود بگرسنگی مردن بہ کے در صحبت مذہبان نعیم یافتند کہ در چنی صحبت زوال ایمان باشد. سبحان اللہ سبحان اللہ. غلام سرور خان خاکوانی کوئی ہے افغان دے علاقے دا تے سندھ دے قدیر ہن تو او مخالف صحابہ ہن دشمن صحابہ تے اے انہاں دے ملازم ہن کوئی پتہ نہیں کیڑے کیڑے عہدیاں تے کون غلام سرور خان خاکوانی اے اتھوں چھوٹ فارغ تھی دے نوکری تو واپس آئے نا تے صحیح دے جو مرید ہن دے تھوں مل دے گے افغان الونجر جو آنے کے نہیں اتلے پاسے بات آپ کو ملنا ہے آپ نے ہونے کو جڑے لفظ فرمائے وہ بولا بولو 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 سبحان اللہ. تھاپی کھانے مرے تھاپی نہ مرے توجہ ہے بولو پہلے دے آپ نے انہیں کو فرمایا ہے وہ بچہ ہے جس لئے واپس آئے نا بلا زیارت آستے آئے توجہ ہے نوکری چھوڑ دے صحیح ہو رہا جو نسیا جو پرہیز کرا ہے ڈرا ہے بد مرد نوکری ہے وہ جو گئے چھوڑی دے واپس آئے جڑے چھوڑ دے واپس آئے نا کہ میرے صحیح سونے کیا فرمایا بلا اے پیر چمیوں نے قدم بوسی کی تو نے حضرت قبلہ اشارہ فرمود ہن جملے سنوا پیر پٹھان دے مرے غیرہ تعالی جے بیٹھیں دے سناوا یہ لفظ سونے دے پانی نہ لکھنا انہیں واسطے جڑے ہی پیر پٹھان نال تعلق جی بگرسنگی مردن بہ کے در صحبت بد مذہبان نعیم یافتن فرمایا بکھ نال مر وجنا چنگے بد مذہب دی صحبت دیا نعمتاں نہ پوا ہے نعرہ بد مذہب دی سنگت دیا نعمتاں دیتے موتر جا کرا ہے وہ بکھے مر وجا ہے یہ چنگا. سبحان اللہ سبحان اللہ یا رسول اللہ. بگرسنگی مردن بے بکھ نال مرنا چنگا کہ در صحبت بد مذہبان نعیم یافتن بد مذہبیں دی سنگت نعمت پاون تو کہ در چنی صحبت زوال ایمان باشد فرمایا یہ جے صحبت بندے دا ایمان زیل زیل صاحب گال سمجھا ہے ران گھن بانی رشتے کار بانی یہ وہ سارا کچھ ہے جی یہ تو جتھا ریا خالی نوکری دی اجازت نہیں تے دیندے فرمیندن ورنہ مرادو بکھے مرو بکھے چنگے وہ بلندی مرے وہ اندھا مرے
اکے بلا اکو بیٹھے ہیں حضرت مولانا مولوی محمد حیات دہلوی رحمہ اللہ. آپ نے عرض کی تھی فوراً صحیح کہ بس یار مسلمانان را فرنگیان از دین محمدی برگردانی از ایمان خارج کردند کہ ایشان دین مسیحا از جہت صحبت اختیار کردند. نعوذ باللہ منہا. مولوی محمد حیات دہلوی صاحب سیدی بارگاہ دے اندر بیٹھے ہیں. انہیں عرض کی تھی سونا جناب دی گل دی تصدیق کریں دیو. عرض کی تھی سونا بہت سارے مسلمان انگریزاں نے محمد کریم کے دین تو پھیر کے عیسائی بنا دین. انہیں دی صحبت گل انہیں دے سکولے میں گل انہیں دے مدرسے انہیں دی نوکری جو کی تھی عیسائی بن گل. مولانا محمد حیات دہلوی بیٹھے ہیں پیر پٹھان دی بارگاہ دے اندر. پیر دشمنان صحابہ دے خلاف وہ گال فرمائی انہیں انگریز دے خلاف اے چر سنائی جو سونا باقی سچ فرمے دو سنگت لانتی دا ضرور اثر ہوندے. انگریز دی صحبت پہ عیسائی بن بیٹھے نبی دے دین تو پھر گئے. معلوم کیا قربان جاواں میرا پیر پٹھان سبق پڑھا گے بد مذہب دے نیڑے بھی نہ لگائے انگریزی کتے دے نیڑے بھی نہ لگائے. بھوکے مر وجہ ہے پہلے دیکھتے بیٹھے کوئی میرا مرید آگ بڑھ سی کوئی کچھ بڑھ سی آکسی کیا کروں زمانہ اوکھا ہے نوکری گھرنی پڑتی ہے حجی علاقہ پسماندہ ہے لہذا چار پیسے کمانے چاہیے. آپ پہلے فرما گئے بنا مرادا بھوکا مر من چلنے پر نبی دین دا سودا نہ کری بے غیرت نہ بنی بد مذہباں دی صحبت نہ لگی بد مذہباں دا غلام نہ بنی نہ تلے لگی انہیں لانتے تو دور روی. تیرے پیر پٹھان تے پسا گوئی ہو سبق پڑھا گئے. بے شک سبحان قربان جاواں جے آکھو دے ہو جی گال حضور میاں عارف کھڑی دی زبان سنا دیواں. عارف کھڑی فرمائے ذرا ذوق نال بول سبحان اللہ. او میاں محمد بخش صاحب کشمیر دا رومی آپ فرمائے سبحان اللہ سبحان اللہ. دھیاں ویچ کے عزتاں ویچ کے ایشا کر دے ایشا کر دے کی انہونی ہوئی اس دعویج کے ایشا کر دے کی انہونی ہوئی کنجر ذات اونا دی یارو غیرت جنا دی موئی او کنجر ذات اونا دی یارو غیرت جنا دی موئی. تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب بے ایمان
لانتی بنے وزارتاں بھی لب ویندے عہدے بھی لب ویندے گڈیاں بھی لب ویندے کوٹھیاں بھی لب ویندے مال بھی لب ویندے پر سارے بزرگ فرمیندے نے اسلام فرمیندے ہی کنے کتا چاہی ہے یا سور کرسی تے بیٹھا ہوئے روڑی دا کتا ہی کنے چنگا سمجھی بے شک سبحان اللہ بولو مرے تے کو میرے نال کھاوڑ لگدی بھی اوسی راہ مریندا پیا اساں وی ترقی دا راہ دے ویندے آسے وچ ڈھلدے ٹردے پیندے بیاسے وچ پچھو مردے ویندے آسے اے کیا پیا دسے لیکن دساون میرا کام ہے آہا سبحان اللہ کوئی بچاوے نہ بچاوے وہ اگلے وہ بول مرے اور نال ہی سنے سا اے کیوں بندے بے ایمان بندے بن کے ہر شے برباد کروا رہے مال دنیا دے خاطر ایڈے دیکھ تے پیر پٹھان فرمیندے سبا کے الٹے تھی گن کروں سبق الٹے تھی گال سمجھائے ہوں سناواں سارا پیر پٹھان فرمیندے دنیا طلب چھوڑنی اللہ رسول دی رکھڑی اے نبیاں دے ولیاں دی سنت تے فرمیندے شان کیا ملدی ہے سناواں اونچی اونچی بول ہائے ہائے بڑی عجیب گال کی ہے قصہ بیان فرمائے نے ابراہیم ادہم سے سبحان اللہ خواجہ توسوی سناواں چلو آپ کرنی دے آپ نے کسے دے سن گئے او مسلمان تے رہ کے نا سارا پیر پٹھان لکھ دے پر وہ بعد جاندے چلے پہلے سنا کے نا قصہ ابراہیم ادہم سے دنیا چھوڑن دا سنا آپ فرمیندے حضرت ابراہیم ادہم سونا بادشاہی چھوڑ کے اللہ اللہ کریں راندے پھر راندے ایک رات ایک علاقے کی مسجد سے ونج ستے رات عشاء نماز پڑھ کے سو توجہ اگلے مسجد دا کوڑا مار چلے گئے رات سہی کو قضائے حاجت دی لوڑ پئی پیشاب پخانے دی ضرورت تھی یہ ڈورے ہاتھ مارے نے دروازے بند پریشان تھی کپڑا کھول محراب بہ دے پخانا جا کیتے ولیٹ رکھ چھوڑے مجبوری دی حالت ہے کچھ جو گناہ شرع دی اجازت ہے سویر تھی مسجد علی آگے جڑے دروازہ کھولے دروازہ کھلتا گیا ہر کوئی حیران تھی کھڑے ہوئے خوشبو اج کہی آج تک ہے کہ خوشبو کہیں سے سکھی یہ خوشبو اج کہیں پیا اے دے خوشبو نظر نہیں آئی محراب بن ٹھونے کپڑے دے اندر ولیٹی شے کھلیونے کھلے دے تے ہلے خوشبو کستوری دے انبر تو وقت حیران پریشان تھی گئے فوراً باہر جا گئے بادشاہ تک خبر پہنچی ہے ایک نمی خوشبو علاقے جائیے بادشاہ نے آخیا وہ تھوڑا حصہ میں کھڑے ہو
چاہتے اپنے تاج چ رکھو بننے بادشاہ میں کو پتہ لگا جویں جویں علاقے دے بادشاہ میں کو پتہ لگ دے گے تھوڑا تھوڑا گھن دے پیسے دے گھن دے سر تے رکھے دے گے پیر پٹھان فرماتے جڑے پتہ لگا حضرت سید ابراہیم ادھم کو ای گال کہ تے عجیب مسئلہ بن گیا میں تے ایک ہی تاہی یہ بن گیا اللہ سے الہام فرمایا گھبرا نہیں تے ساری خاطر بادشاہی دنیا کو ٹھوکر ماری ہے اساج تیرے خون خوشبودار کر دے بادشاہ دے تاج بنا نعرہ تکبیر نعرہ رسالت شان اولیاء مقام اولیاء شان صوفیاء سبحان اللہ اوے مسلمانوں اگر پیر آنکھوں دے پیر پٹھان دی فارسی دی عبارت پڑھا بسم اللہ حضور بسم اللہ مہربانی نواز شاہ ابو جہل برادری کا پتہ بھی لگ میں بسم اللہ جی ہاں اے میرے راہ دا سر مطالعہ جڑے کل ٹریاں بس ایک کتاب کھول رکھ دے میرے خیال ہے جب میں ایک کتاب پڑھے دو سے رہ گیا سبحان اللہ بات کریں زندگی رہی توجہ ہے ذرا بولتے صحیح سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر حق صاحب یار زندہ باد زندہ باد زندہ باد نیز فرمودن کے سلطان ابراہیم ادہم بلخی قدس سرہ شب در مسجد مسافر بودند صاحب مسجد دروازہ آیا بستا رفت شیخ را قدس سرہ درا شب حاجت بشریہ گشت برخاستہ مسجد را جنبان ایدند کشادرہ شد لاچار گردیدہ در گوش ہے مسجد در پارا کرپاس حاجت را دفع کردہ در تاق مسجد نیادند علی السما صاحب مسجد آمد در مسجد را کشاد شیخ المسجد بیرون رفت جو نمازیاں برای ادائے نماز در مسجد آمدن مسجد را پرد خوشبو فائق از مشک و عطر یافتہ وعد متولی پرسیدت گئی خوشبو عجب کجاست گفت برا خبر نیست تو در تاق مسجد دیدن رضا برداشتہ شمیدن و گفتن کے مانندی خوشبو یافتہ نخواہد شد وہی خبر در تمام شہر پر آگت آگست و پادشاہان اقلیم را عظیمان اطلاع شد طلب نمود و تردا و در تاج بر سر نہاد و بد طرف پادشاہان ہفت کشور ہدیہ فرستاد ہما پسند کر در سر نہاد پس حق تعالی بسوء حضرت شیخ ابراہیم قدسن اللہ تعالی بسرہ الاقدس الہام فرستاد کہ ترا سبب ترک دنیای قدر رتبہ دادیں کہ عذرہ ترا تمامی بادشاہان دنیا در سر میں دارند بولو مرو بولو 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 یہ فارسی ہے سنے ٹھیک ہے جڑا میرے تے ٹر ٹر کرنا لگ رہا ہوں فارسی کو پڑھی ترجمہ تو اگا عالم سارے تے جو بھونکے والا کچھ نہ کچھ اپنا علم ادھر ہی کھاوے گل میں سمجھ رہا اونچی بولا اللہ اکبر و کبیرہ دوستا آپ فرمیندے نے ابراہیم ادھم دا گھوں بادشاہ ستاں شاہیاں دے بادشاہ آپ دا گھوں سر تے رکھی گھوں شریف آکھاں میں کہیں کو بھا لگ سی وہ آکھ سکتا ہوں سا شریف سے آکھاں دے آج گھوں بھی شریف
قہر خدا دا پوی اے جڑا شریف رہے جو رب بادشاہ دے تاج تے رکھے تے کو بادشاہ اترے ٹٹی اجری بہانے دے تے کو ٹٹی کھانے دی بہانے دے او تے گھوں رکھی کھانے دے سر تے نا مرادا معلوم کیا جڑا ہوندا بن گئے نا وہ کوئی شرافت مل ویندی ہے جو ہر نسبت والی شے بھی شریف تھی ویندی او بولے دے او وے مسلمان بادشاہیاں چھوڑن تے گھوں بادشاہ سر تے چا بنے ایویں تے ہن جڈن دے سکول ہیں اولاداں وانج دے تے بادشاہ دے گھوں ملے دے اگلے گھوں نہیں دیندے نکل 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 کہار بوئے اے عزت دے جاؤ ہے وہ مونج نہیں کٹی پئی ایمان نال دستے صحیح ذرا جتھا ونجو ولایت دے دعوے رکھی بیٹھن والا کئی گنجے کنے کئی پی پی کنے کئی کیرے کنے کئی کیرے کنے ہے کوئی پریشان خان کنے کوئی کیڑے خان کنے ہے وان والا آدن ہے تھی ٹکٹ دے سو وہ آدن ہاں بغیر دی اساں پہلے عمل نہیں بیٹھے ہیں لیکن تیرے اندر تھوڑا جا جن فرق لگ دے جڑے پورا دلہ تھی اس نے مل ٹکٹ دے دے جتنا ہاں سمجھ یہ مجھ کہنا بولتے صحیح مریں ہائے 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 اور دیکھ ہوئے میرا پیر پٹھان دی دلیری سونا ہے دلیری سناوا سونے دی آپ اپنے زبان شریف نال اپنا ایک قصہ بیان فرمائے نے فرمایا قبلہ عالم دے دربار زیارت واسطے ٹر پیو سے دو بندے حاضر ایک مہینے نال بیاہ ہے نارو والی شریف تو تھی تے سندھ چپدے دے سیدھا کرم وہ کرم پور والے شاہ صاحب ایڈو تشریف فرمائے ایڈو تشریف فرمائے جعفر شاہ مختار شاہ سے کرم پور بہاڑی تے بیٹھا وہ آج میں پڑھے جو کرم پور وچ آپ تشریف گئے اتھاؤں لانگ دے والا ویندے ہن سب اگوں ٹپ دے سیدھا چشتیاں شریف نو دریا ٹپ دے توجہ ہے آپ فرماندے اساں کنے تھوڑے جے چاول سفر کرے کرم پر پہنچے
خیال کرائے مدن سجے ترٹا جلے ماشاءاللہ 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 توجہ بھائی توجہ توجہ ذرا اونچی بولو سبحان اللہ اللہ اکبر سمجھ سنو آپ فرمائیں کرم قربان پہنچو